والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه والصدق والصفا والوفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون. آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك من الشاهدين والشاكرين. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. فآواز بلند آقا داد بالکل پڑھ لو: الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا نور الله وعلى آلك وأصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين. میرے پیارے نبی، میرے پیارے نبی، میرے پیارے نبی، میرے پیارے نبی، تیرے پیارے دیا کیا باتاں نے. میرے پیارے نبی، میرے سونے نبی، میرے پیارے نبی، میرے سونے نبی، تیرے پیارے دیا کیا محبت نال مل کے پڑھ لو: میرے پیارے نبی، میرے پیارے نبی، تیرے پیارے نیا کیا باتاں نے. جی ہاں میرے پیارے نبی، میرے تیرے پیارے دیا کیا باتاں نے. مل کے پڑھ لو: میرے پیارے نبی، میرے پیارے نبی، تیرے پیارے دیا کیا باتاں نے. رب
یار کے غار ٹنگ کھا دے جس یار کے غار ٹنگ کھا دے اس یار دیا کیا بات دے جس یار جس یار جس یار نے غار وچ ٹنگ کھا دے اس یار دیا کیا بات دے میرے پیارے نبی میرے پیارے نبی میرے پیارے نبی میرے سوہنے نبی تیرے پیارے دیا کیا بات دے رب امتی آ کے ہر ویلے رب امتی آ کے ہر ویلے غم خار دیا کیا میرے پیارے نبی میرے پیارے نبی تیرے پیارے دیا کیا ہو کس زبان سے مت صدیق اکبر کا دیا ہو کس زبان سے مرتبہ صدیق اکبر کا ہے یار غار محبوب خدا صدیق اکبر کا لٹایا راہ حق گھر کئی بار اس محبت سے لٹایا راہ حق میں گھر کئی بار اس محبت سے کہ لٹ لٹ کر کہ لٹ لٹ کر حسن گھر پر گیا صدیق اکبر کا میرے پیارے نبی
جس کو کیا جاتا ہے اللہ تبارک و تعالیٰ نے یہ بابرکت مہینہ بابرکت دن سارے نصیبت فرمایا دعا ہے حق تبارک و تعالیٰ اس مبارک دن دی برکت نال مبارک مہینے دی برکت نال سونا رب العالمین سارے سینیاں اسلام کی روشنی نال منور فرما اور میرے بھائیوں بزرگوں نوجوانوں دوستوں اس مہینے کے اندر 22 جمادی الثانی یار غار خلیفۃ المسلمین حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ میرے آقا کریم کے پہلے صحابی اور حضور دی امت سے پہلے پیر آقا کریم کی امت سے پہلے پیر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ کا اس مہینے کے اندر وصال پاک ہے اور آپ کا وصال مبارک ہے جو ابو صحابی مبارک ہوئے ہیں اس حوالے سے رالی آج ہے ہمارا ایمان مبارک راہدوار حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ کیا اسلام کی خاطر قربانیاں دعا اللہ تبارک و تعالی میں تو حق ساتھ بیان کر کے میں تو تیار سنا کے سمجھ کے اس دے اتے عمل کرنے کی توفیق فرما اللہ تبارک و تعالی یار غار حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ محبت نال اللہ تبارک و تعالی سارے سینہ کو سعادت عطا فرمائے اللہ تبارک و تعالی حضور دے یاران دا باہر غلام بنا دے سامعین محترم حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ کے وہ صحابی نے جنہ کا ذکر اللہ نے قرآن چاہے اور جنہ کی صحابیت کا ذکر اللہ نے قرآن چاہے حضرت ابو بکر صدیق کا جڑا انکاری ہوئے گا جڑا صدیق اکبر کی صداقت کا منکر ہوئے گا اس بندے کا اسلام نال تعلق نہیں ہوئے گا کیونکہ انہیں حضور نے اس صحابی کا انکار کیتا ہے جنہ ذکر اللہ نے قرآن چاہے جڑا بندہ انہاں دا انکار کرے گا انہاں دی صحابیت کا انکار کرے گا اس بندے کا اسلام نال تعلق وہ لوگوں کا تعلق کیونکہ اس واسطے کہ اللہ تبارک و تعالی جل وعلا نے صدیق اکبر کی صحابیت کا ذکر ہے کہ قرآن فرمایا کہ اذ یقول لصاحبہ اذ یقول لصاحبہ کہ امیر المومنین حضرت سیدنا ابو بکر صدیق کی صحابیت قرآن تو ثابت ہے آپ کا صحابی رسول ہونا قطعی اور یقینی ہے اس واسطے جڑا آپ اس صحابیت کا انکار کرے گا دار اسلام تو خارج ہوگا اور انہاں دا انکار تیرے زمانے کے اندر بھی آیا ہے کہ خالق کائنات رب العالمین نے بیان فرمایا کہ والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون سبحان
سونے مولا عالمین نے فرمایا او اور او جڑے سچ لے کے تشریف لے آئے نے سچائی لے کے تشریف لے آئے نے اور جنہاں نے انہاں دی تصدیق کیتی ہے یہ لوگ ڈر والے نے یہ ڈرن والے نے جنہاں نے حبیب خدا دی تصدیق کیتی ہے سونا حدیث مبارکہ چار دے چار حدیث ہے یہ کہ سب تو پہلے حضرت ابو بکر صدیق ایمان لے آئے، یہ بھی بالکل سند نال صحیح ہے۔ سب تو پہلے حضرت مولا علی شیر خدا ایمان لے آئے، وہ بھی صحیح ہے۔
سب تو پہلے حضرت اما خدیجہ الکبریٰ رضی اللہ عنہا ایمان لے آئیاں. تو یہ گل صحیح ہے، حدیث سند نال ٹھیک ہے. سب تو پہلے حضرت زید ایمان لے کے آئے، یہ بھی حدیث صحیح ہے. اور جڑے آتے ہیں نا صرف قرآن دے حدیث کی گل کرو، اس کو علاوہ کوئی گل نہ کرو، میں انہوں نے پوچھنا کہ صرف قرآن حدیث کی گل ہے کہ پھر اے حدیث جڑا حضور نے فرمایا ہے چاروں حدیثاں صحیح کے سند نال، اور سب تو پہلو کینوں آکھا گے ایمان والا؟ ابو بکر صدیق کو کہاں گے سونے، مولا علی کو کہاں گے سونے، حضرت امام زید کو کہاں گے سونے، اما پاک خدیجہ الکبریٰ کو کہاں گے. سب تو پہلے کنہاں ایمان والے کہاں گے؟ یہ جدوں آئیے نا حدیث فقہ دے امام جنہاں دی اسی تقلید کرنے امام عالم ابو حنیفہ کہ حضرت سیدنا امام عالم ابو حنیفہ رضی اللہ تعالی عنہ سرکار نے فرمایا سنی مسلمان
جنہوں نے فوراً آکھیا یا رسول اللہ واقعی تسی اللہ کے سچے حبیب. حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے جب حضور کی رسالت و نبوت کی گواہی دی اور اعلان کر لیا کہ لوگوں سن لو آج تو بعد میں اس حبیب کا غلام ہوں تے جھوٹیا نہیں سچے خدا کو مننا. ابو قحافہ حضرت ابو بکر صدیق وہ نے کہ جنہاں نو شرف حاصل ہویا کہ جدے والدین بھی صحابی نے, جنہاں دے گھر والے بھی تے آپ بھی صحابی نے, جنہاں دی اولاد بھی صحابی. تین پشتاں یہ حضور دے صحابیت وچ شمار. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں میں گواہی دینا تصدیق کرنا کہ اللہ دے سچے رسول نے. ابو قحافہ کو پتہ چلیا میرا پتر ایمان لے تے ابو قحافہ دی گھر والی حضرت ابو بکر صدیق دی اما جان کہندیاں نے کہ اج پتہ چلے میرے تے اودا ہی پتہ چل گیا جدوں صدیق دے بیٹے چ آیا. فرمایا میں بہت کھانے جانی سا تے میں چکن لگنی سا بتاں دے سامنے تے سونا صدیق پیٹ وچ اکڑ جاندے سن مینوں سجدہ نہیں سی کرن دے. اے چکن نہیں سی دے دے کیونکہ پیٹ وچ میرے اے دس دے سن کہ اماں اسلام کو جب نظر کی ہے اور نال ہی امتحان آ گیا
عشق کسے دے نصیب ہے عشق کسے دے نصیب ہے حضرت سیدنا ابو بکر صدیق کو دیکھنا جانے نے نمارا بھی اسلامی کھاگا کٹی مرگا بھی پر اسلام کا نام نہیں چھٹا خبیب دسے مسلمان ہے ابو بکر صدیق نے اینی سختی ملی ہے تو سنے گا کہ تعجب زدہ ہو جائے گا کہ یار حضور دے یارانے دین واسطے اینی تکلیفہ برداشت کی دیجا نے آبا حضور دے سچے غلام ہو گئے اس ویلے جب سانی اسلام لے ڈالے پوری روپے زمین کے ہوتے کفر بچیا پیاس ہوتے اسلام والے بھی ہیں ہر ملک کے اندر کوئی نہ کوئی مومن مسلمان پہ بستا ہے ہوتے کثیر و تعداد ہے وہ بندہ ڈر جاوے پھر سمجھ لے کہ ایمان دی کمزوری ہے مومن ڈردا نہیں حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سرکار آپ سرکار نے جب پرچم بلند کیتا سونے ابو بکر صدیق کو مکے دے کافروں کیا ابو بکر صدیق سونے اسلام دا لینا چھڑ دے سونے پاک نبی دیا ابو بکر صدیق فرمانے میں ہوئے جان تے جا سکتی ہے یار کی محبت دا عمر نہیں چھڑ سکنا میں جان جا سکتی ہے پر یار دی محبت نہیں ہتھوں جا سکتی نہیں جا سکتی صدقے جانا سنی مسلمان حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سرکار اور مکے دے کافراں نے جدوں قوم کیتے مارنا شروع کیتے جدوں دھمکی لائی آکھیا مکے دے اندروں نکل جاؤ ابو بکر صدیق جا رہے آپ جان لگے حضرت ابن دومنا فرمانے نے سوڑے تیرے جیسا مرد ہوئے مکہ چھڑ کے ٹر جاوے کیوں گیا جانا ہوئے ابو بکر صدیق رضی اللہ عنہ فرمانے اے ابن دومنا اے میں یہاں دا نام ہی لے دے رب دا نام لے نہیں دے حضرت ابن دومنا نے اپنی امان لئی مکے دے کافراں کو آکھیا وہ کافروں جدو جنگ سفین ہوئی ہے نا اس ویلے حضرت عمار بن یاسر نے شہادت کا درجہ پایا مکے دے اندر ایسے صحابی رسول عمار بن یاسر نو آگے چ سٹھیا گیا مکے دے کافراں جدو آگے چ سٹھیا اللہ دے حبیب کولوں گزرے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا یا نار کھولے ارض و سلام
دی اما جان حضرت سمیہ رضی اللہ عنہ جنہاں نے اسلام دے اوتے اپنی جان دا نذرانہ پیش کیتا ہے، سب تو پہلی خاتون جنہیں اسلام دی خاطر اپنی قربانی دتی ہے، وہ جنہاں نوں ابو لہب تے ابو جہل مکے دے کافراں نے ہی دونا لگا مبارکہ نال اونٹ پر کے توڑ چھڈے سن، ایک پاسے نوں توڑیا سی، دوسرے پاسے توڑ چھڈیا۔ اما سمیہ پاک اسلام دی خاطر اپنی جان دا نذرانہ پیا پیش کر دیا نے۔ اسے بی بی سمیہ پاک دا پتر حضرت عمار اپنے گھر وچ بیٹھے نے تے سونے نبی دے نام دا ورد کردیا نے یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ۔ بولو بولو کی اچھی آواز رکھو، سارے سارے بولو یا رسول اللہ۔ یا رسول اللہ کتنے لکھیا ہے؟ یا رسول اللہ کون آتا سی؟ میں کہہ لیا بنی اسرائیل کو کتاباں ویکھ کے اکھاں نہ بند کر لیا کر، جویں بلی نوں ویکھ کے کبوتر اکھاں بند کر لیندا، مینوں کیڑا ویندا؟ جدوں پتہ نہیں میرے پاک علی فرماتے نے کہ اساں تے انہاں پتھراں نوں ویکھیا ہے، انہاں پتھراں نوں ویکھیا ہے، جدوں میرے حبیب گزرتے سن تے او پتھر آندے سی صلاۃ و سلام علیک یا رسول اللہ۔ مشکاہ شریف کی حدیث آخر دے اوتے اللہ دے حبیب خود فرماتے نے میں اس پتھر نوں نہیں جاننا، جدوں مکیوں گزرنا سا تے مینوں سلام کہندا سی، سلام ہی نہیں سی آندا السلام علیکم، بلکہ پتھر بھی آندے سی السلام علیک یا رسول اللہ۔ اس واسطے اسی بھی آنے یا رسول اللہ۔ کہ صدقے جاواں حضرت عمار بن یاسر بھی گھر بیٹھے کی آندے نے یا رسول اللہ یا رسول اللہ، تائیوں اسی بھی آنے یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننی فی بحر غم مغرق خذ یدی ساحل لنا یا رسول اللہ سارے ہاتھ تیری مہربانی فرماؤ۔ حضرت عمار یاسر گھر چ بیٹھے یا رسول اللہ دا ورد پہ کر رہے نے۔ بچے آن کے پوچھتے نے ابو جی ایک کدا نام پہ لیندے ہو، کدا نام پہ لیندے ہو؟ حضرت عمار بن یاسر فرماندے نے اے نام پیارا بچی جس دی کلی خدائی اللہ سبحان اللہ، اے نام پیارا جدا یقین ہے کہ ساری خدائی حضور سے، کیونکہ آنکھ پاک لگ رہا مانتے تو جگی دے سرداری خالق ادا خلقت ادی جس دی خدائی ساری ادی۔ جدو مولا دی مخلوق کہتے جدے صدقے بنیے رب نے غلامی ہو بنائے آنکھ پاک رب رحمان دے
عمار بن یاسر یہ ہوئی ذکر کر رہے ہیں نا کہ اے نامی پیارا بچی جس دی کلی خدائی جے نام والا نہ ہونا کہ نہ کس دی کلی خدائی حضرت عمار بن یاسر فرماتے ہیں چلیو پتہ نہیں کہ کدا نام پہ لینا وا اور پترو میں اس حبیب دا نام لینا جہدے صدقے دا بکایا جدو صدقے بولو کائنات بنائیے تو مسلمان حضرت ابو بکر صدیق بھی اپنے گھر وچ بیٹھ گئے اللہ اللہ بکر دے یا رسول اللہ میں ذبح کر دے بس بیٹھے گرد پہ کرتے رہے ادھروں عشق ہوئی آ گئے عشق آن گیا تے واسطی یار نال یاری لائیو تے لگ کے لائیو انج میں یاری پھبدی جے یار نال یاری لائیو جگ نوں دس دے میں سونے دا غلام ہن دس دے سونیا میں سونے حبیب دا غلام ابو بکر صدیق رضی اللہ عنہ باہر نکلے فرماتے اے ابن دغنا سن لے اپنی امان اپنے کول رکھ لے مینوں تیری امان نہیں چاہیے مینوں یار دی محبت ہی چاہیے یہ فرمایا ابن دغنا اپنی امان اپنے کو رکھ لا میں تو یار دی محبت چاہیے میں تو تیری امان نہیں چاہیے میں اس کی امان تلے ہونا چاہتا جس پاک رب العالمین میں پیدا کیتے جدے وال کر کے جانا ہے حضرت ابو بکر صدیق نے جس ویلے باہر نکلے نے تے باہر اونچی اونچی آواز لا دی تھی او مکے دے کافرو سن لو میں صدیق نے پاک حبیب دا کلمہ بھی پڑھے تے تہاڈے جھوٹے خداواں دا انکار کر کے تے میں رب وحدہ لا شریک دی وحدانیت بیان کیتا اور اینی گل کرنی ہے سی سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ ہن مکے دی گلیاں دے اندر رب وحدہ لا شریک دی وحدانیت بیان کر رہے ہیں میرے پاک نبی دے کلمے دا ذکر کر رہے ہیں مکے دے کافراں نوں غضب آیا انہاں نوں تیش آیا غصہ آیا انہاں حضرت ابو بکر صدیق نوں مارنا شروع کیتا انج مارے ابو بکر صدیق نوں مار مار کے لہو لہان کر کے سٹ دیتا ہے جدوں ابو بکر صدیق بے ہوش ہو گئے قبیلہ آیا ہے قبیلے نے آنا کے خبردار اے مکے دے کافرو اگر ابو بکر صدیق دی جان ڈر گئی تے احرام مچ جاوے گا وہ چھڑ کے چلے گئے حضرت ابو بکر صدیق بے ہوش ہوئے نے ادھر جناب اعلیٰ جب بے ہوش ہوئے نے آپ دی اماں جان نوں خبر ہوئی میرے پتر صدیق نوں مکے دے کافراں نے مارنا شروع کیتا ہے
سونے حبیب دا چہرہ نہ دیکھتا چہرہ بھی کہہ رہا ہے مٹھی جنگی بدر شاشانی او متھے چمک دلا کی نورانی میرے بھلو بھی میرے لگام رب چہرہ سارے محبت نہ پڑھو مٹھی جنگی بدر متھے چمک دلا کی نورانی کالی زلفت آنکھ اللہ کرے جڑا حضور دا ذکر کرے مدینے والا کرم چا کرے تے انہوں اپنا دیدار کرا مٹھی جنگی بدر متھے چمک دلا کی نورانی کالی زلفت آنکھ مستانی مخمولی اکھی ہے نعمت بنیا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ما اجملک سبحان اللہ ما اجملک ما احسنک ما اکملک کتھے میرے کتھے میرے علی کتھے تیری ثنا مشتاق اکھی کتھا جانڑیا سبحان اللہ یہ حضور کے ختم نبوت دا پہلا نعرہ لاؤن والا بھی سونا نبی دا یا سونا صدیق سونے صدیق نعرہ لگایا جو جب مسلمہ کرزاب نہ حضرت ابو بکر صدیق نے فرمایا کوئی نہ جاوے میں کلہ ہی جاواں گا میں اس نبی پاک سرکار کے دشمن نے کلہ ہی مقابلہ کرا گا کوئی نہ جاوے لیکن صدقے جاواں پھر حضور نے کئی یار مسلمہ کرزاب کو واسطے جہنم کیتا ہے تے کئی نبی نے یاراں نے شہادت دا جام نوش کیتا ہے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی اما جان نے فرمایا پتر پانی تے پی لینا کیا ابا انہی دیر تک اسا پانی نہیں پیواں گے جنی دیر تک یار نو نہ ویکھ لئیے جنہ دی لگ جان پھر نہیں ہوندے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ اتنا ڈال کہ ماں کہتی ہے پترا مینوں کیویں پتہ چلے گا تیرا حبیب کتھے ہے تیرا آقا کتھے ہے تیرا یار کتھے ہے تیرا محمد کتھے ہے مینوں کیویں پتہ چلے گا حضرت ابو بکر صدیق فرماتے ہیں اماں جی دس میں دینا کہ چھیتی نہ پتہ کر کے آؤ حضرت عمر رضی اللہ عنہ دی حشیرہ حضرت فاطمہ حالے نام ایمان لے آ رہے ہیں تسا اونا کل چلے جاؤ وہ تیام دس دیر کے میرے یاد حضرت صدقے جاؤ خیر پاک ابو بکر صدیق کی اما جہاں گیا جا کے دروازہ کھٹکھٹ آیا حضرت عمر دی حشیرہ آئیاں نے خوش دیا نے خیر علی اے ام جمیل اے فاطمہ یہ جی کر میرا پتر میرا ابو بکر او بڑا بے ہوش ہویا مکے نے کافر مارے لو لوہان کر چڑیا پر میرا پتر میرے پتر دی زبان دے صرف آقا نہیں آئے آقا نہیں آئے
मीठा दे यार दा जुबान दे विरद होवे उठा दे यार दा विरद होवे डाइजेस्ट पढ़ना लियो ते जनाब मेरा फेसबुक ते पता नहीं कादे तैयारियां लाउण आलियो तवज्जो ये दुनिया के याराने झूठे ने दुनिया के याराने झूठे ने सच्चा याराना है जो मदीने में दारुआ नहीं या कर मैं सो जाऊं या मुस्तफा कहते खुले आँख सल्ले आला कहते कहते खुले आँख सल्ले जब भी पर हो या मुस्तफा मुस्तफा जब भी पर हो या मुस्तफा मुस्तफा मरूं जब तो सल्ले अला कहते मरूं जब तो सल्ले आसर के जाना हज़रत अबू बकर सिद्दीक़ की ज़ुबान से ही कोई लफ्ज़ जारी है मैनू याद ना दीदार होवे लगने अबू बकर के आखिरी वक्त आ गए मैनू पानी की तलब नहीं अम्मा जी मैनू आज पानी की तलब नहीं मैनू सोने कमरी वाले आका की तलब है अम्मा पाक लेके आईया जदों हजरत उमर पाक दी हमशीरा नु लेके आईया ते हज़रत उमर पाक दी हमशीरा कह लगी है ऐ अबू बकर अगर इन्हां नूं पता लग गया जिवें तेरे नाल हाल होया इंज मेरे नाल भी कर देंगे अबू बकर सिद्दीक़ रज़ी अल्लाह ताला अन्हु फरमाए घबराना मैनू एक बार याद दी बारगाह विच ले जाओ ए जैसे हज़रत हुए जबी हज़रत उमर पाक दी हमशीरा ने एक पासे गल्ला दिता है दूसरे पासे सहारा आप दी अम्मा ने दिता है अबू बकर सिद्दीक़ रोए कोई मुसलमान ना पाक अबू बकर सिद्दीक़ जा गया आसमान वाल चेहरा करके अर्ज कर रहे अल्लाह सोया ये धरती भी तेरी है मखलूक भी तेरी है पर सोया देख अज तेरा नाम नहीं दे हज़रत अबू बकर सिद्दीक़ नूं पैरां दे भाग घसीट लिया मां ते हज़रत उमर दी हमशीरा सहारा दे के ले जा रही ने जदों तारे अरकम विच पहुंचे ने जदों नबी दे यार वो तारे अरकम विच पहुंचे ने अल्लाह दे हबीब जलवा फरमा दे मेरे सिद्दीक़ दी निगाह पई है आमिना दे लाल रुख अनवर दे अबू बकर सिद्दीक़ डिग पए ने अल्लाह दे हबीब ने क्या ओ तेरा यार सिद्दीक़ आया है रब दे पाक हबीब अपनी मस्जिद तो उठ के सोने सिद्दीक़ वाल गए अबू बकर सिद्दीक़ तेरी सदाकत पे कुर्बान जाओ तेरी अज़मत पे कुर्बान जाओ सोने सिद्दीक़ तेरी शान पे कुर्बान जाओ हमेशा कानून यही है दस्तूर ये होई है हमेशा शमा दे कोल परवाना चल के आउंदा है ऐ अबू बकर सिद्दीक़ तू ऐसा परवाना है तेरे कोल शमा रिसालत चल के आई है जदों हुजूर आए ना मेरे पाक नबी ने वेख्या मेरा यार सिद्दीक़ बेहोश है अल्लाह दे हबीब ने सोने सिद्दीक़ के होठां ते अपने होठ रखे ने हुजूर ने अबू बकर सिद्दीक़ दे होठों ते होठ रखे इधरों कभी सज्जा रुखसार चुम रहे ने कभी खब्बा रुखसार चुम रहे ने अबू बकर दी आंख खुल गई मेरे आका फरमाते ने अबू बकर सुना कीवे हाल है अबू बकर सिद्दीक़ ने सोनिया क्या रुख मुबारक देख लिया है अबू बकर
ساڈیاں ہون تکلیفاں کوئی نہ او سونے یاری اگے ایسی ہستی نو جے یار کتا میرا یار نہیں پھر توڑ دے کسبیا کسبی نو تینو ارد مقام بنایا نہیں کیسی شمع رسالت حضور ہے اللہ کے حبیب صلی اللہ علیہ وسلم سونے صدیق وال چل کے گئے واہ صدیق تیرے مقدرہ تو قربان جاوا مقدرہ تو قربان جاوا سونے ابو بکر صدیق ہوئے جدو حضور دی خاطر اسلام دی خاطر رب دی خاطر تکلیف لئیے کہ شمع رسالت اٹھ کے گئیاں جا کے ابو بکر کا چہرہ چومے حضور چوم رہے ہیں سرکار فرمانے نے یا صدیق ساڑھی خاطر مارا کھا دی گئی ساڑھی خاطر آج کٹی رہے ہیں تو مر رہے ہیں حضرت ابو بکر صدیق عرض کر دے یا رسول اللہ سانو تو دکھ ہی بولے گا سانو کوئی دکھ نہیں وہ جنہ دکھا وچ میرا دل بر راضی او جنہ دکھا وچ میرا دل بر راضی تو میں سکون چلے جنہ دکھا ہے یار راضی ہو جائے اسا سکھ نو کی کرنا ہے وہ سکھ نو کی کرنا ہے جدے اندر یار ہی ناراض ہو جائے سانو تے دکھ ہی ہو چاہیے نے کہ جدے اندر یار راضی ہو جائے جدے اندر یار راضی ہو جائے سانو سکھ نہیں چاہیے جدے اندر یار ناراض ہوئے اسا نے سونیا ایک دکھ نہیں کئی دکھ آ جان پر سونا تے راضی ہو جائے سونا راضی ہو جائے حضور کو راضی کر لئیے کیوں کہ اللہ تبارک و تعالی جنہوں راضی کرنے کا خیال کر رہے ہیں اللہ نے قرآن فرمایا نا رب العالمین نے کہ علم تر والضحى والليل اذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى اللہ قرآن سورۃ الضحیٰ فرما رہے ہیں آخری گل پہ کرنا سیدنا حضرت ابو بکر صدیق کی شان دورا ورا سنی مسلمانوں نے توجہ اللہ تبارک و تعالی نے قرآن مجید میں فرقان حمید کے اندر ارشاد فرمایا والضحى والليل اذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى اے والضحى دے چہرے والے اے بلے دیاں سوریاں پیاریاں زلفاں والیا وما ينطق عن الهوى پیاری زبان والیا ساری کائنات اے ہویا دیے اللہ سونیا تو راضی ہوئے گا پر حبیب سونیا میں رب ہو کے جانا وا حبیبا تو راضی ہو ولسوف يعطيك ربك فترضى حبیبا تو راضی ہو جا اس طرح میرا آیت تیسرا تیرے تے میرے امام احمد رضا تاجدار بریلی فرمانے آپ فرمانے خدا کی رضا آخری شعر کوئی زبان سمجھ سے نہ آج میں کیونکہ تیروں جگہ میرا ہوں جس طرح دوسرے خطیب مقرر کر دینے نا انہی دیر تک آگا ٹور دے نہیں جنہی دیر تک بندے ہوں جنہاں گلہ کھڑیا نہیں کر لیندے تمہالا نہیں پوا لیندے میں صرف یہ آنا کہ تیری توجہ رہے کہ صرف شیر نہ لائنہ نظرہ کو تھوڑا جا کیونکہ ساڑی راگا راگت جو راج چکے ہیں اس واسطے تیرا ذوق بڑھانے میں اشعار کر رہے ہیں تو ذرا ہوں اپنا ذوق کو تھا کہ ذرا من لگا سبحان اللہ اللہ نے فرمانے خدا کی رضا چاہتے ہیں تو عالم خدا کی رضا چاہتے ہیں تو عالم خدا کی رضا چاہتے ہیں
سارے بھول گئے نے حبیبہ جدے اندر تو راضی ہے اس واسطے دعا کرنے اللہ تبارک و تعالیٰ اپنے حبیب کا صدقہ ساڑھے دین و دنیا بہتر فرمائے. اللہ تبارک و تعالیٰ اولیاء کاملین کی سنگت اختیار کرنے کی توفیق فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.